السلام علیکم جی تمام بھین بھراواں نوں، ساڈے چاہون آلیاں نوں، ساڈے دیکھن آلیاں، لہندے پنجاب تے چڑھدے پنجاب نوں سلام ہو گیا جی۔ تے پاکستان سمیت دنیا بھر توں جتھے جتھے وی، آسٹریلیا، یوکے، فرانس، جتھے جتھے وی ساڈے بھین بھرا ساڈی اس ویڈیو نوں دیکھدے پئے نیں، اوہ پنجابی ببلو ولاگ چینل دی طرفوں ساریاں نوں خوش آمدید ہو گیا۔ تے جناب اعلیٰ، اج اسی گلاں چنگیاں تے کھریاں تے سچیاں کراں گے کہ اس واسطے اک تاں اسی صبح صبح پنڈ چ موجود آں، تیار شیار ہو کے، عینکاں لا کے اسی کتھے چلے آں، تے ایویں ای اسی کچھ بچپن دے دن یاد کراں گے اج، تے تہانوں دساں گے کہ عینک کیوں لائی اے۔ اک تاں صبح صبح الحمدللہ ساڈے پنڈ دا ماحول چیک کرو، ویو چیک کرو کہ زبردست اے۔ اج ماشاءاللہ، ماشاءاللہ بہت ٹھنڈی ہوا چلدی پئی اے۔ تے ایہہ تہانوں ہوا اسی دکھانے آں کہ کنی کو ٹھنڈی اے، بہت زیادہ ٹھنڈی اے۔ الحمدللہ رات دا موسم جیہڑا نا بہترین ہویا پیا ہیگا وا۔ تے پاکستان دے کچھ علاقیاں چ بارشاں ہو چکیاں نیں تے اج امید اے کہ ساڈے علاقے چ وی جیہڑی اے نا بارش ہوئے گی۔ تے اس واسطے ساڈی مونجی دی فصل دیکھو جیہڑی آ چہچہاندی پئی اے تے لہراندی پئی اے الحمدللہ نال۔ دیکھو سارے پاسے۔ تے موسم میں تہانوں تھوڑا جیہا اگر ایہہ ویو دکھا دیواں اپنیاں فصلاں، باقی گلاں بعد وچ کردے آں۔ تے اودھر دیکھو بدل وی جیہڑا نا اوہ وی بنے پئے نیں تے اج لگدا اے رحمت ہوئے گی انشاءاللہ نال۔ تے گل میں ایہہ کردا پیا سی کہ صبح صبح اسی اپنیاں فصلاں دا لازمی چکر اس واسطے لانے آں کہ ساڈے سال بھر دی الحمدللہ روزی روٹی اے۔ تے تیار ہو کے بس میں ایدھر نوں اک فصل نوں چکر لان آیا سیگا، تے کیونکہ اسی اپنیاں فصلاں نوں ڈیلی دیکھنا ہوندا اے۔ تے دوسری گل ایہہ جناب اعلیٰ کہ اسی اج جیہڑا ہیگا نا میلے تے جانا اے۔ اسی بچپن وچ جیہڑے میلے دیکھدے سی تے اوہناں دی وی کیا ای بات سی، اودوں بچپن دیاں فیلنگ سی۔ ہن وڈے ہو کے اسی میلے تے جانے پئے آں تے اسی اس ماضی نوں یاد کرن لئی چلے آں کہ اسی بچپن چ میلے دیکھے سی، جدوں ساڈے والدین، اسی چھوٹے ہوندے سیگے تے ساڈی انگلی پکڑ کے لے کے جاندے سی سانوں میلیاں تے کہ پنڈ دے جیہڑے آ میلے ویکھو۔ تے اج اسی وڈے ہو گئے آں تے اج وی اسی اپنے باپو دے نال جاواں گے انشاءاللہ پنڈ دا میلہ ویکھن تے بچپن دیاں یاداں ویکھن۔ تے اسی چکر شکر لا لیا ہیگا اے تے اسی چلے آں میلے تے، تے ساڈے نال جڑے رہو تے ساڈے چینل پنجابی ببلو ولاگ نوں تسی لائک، شیئر تے سبسکرائب دیو تے تہاڈے پیار دی، تہاڈی سپورٹ دی بھائی نوں جیہڑی اے ضرورت ہیگی اے۔ تے باقی ساڈے نال جڑے رہو، اج دا ولاگ پورا ویکھو تے نالے میلہ ویکھو۔ لو جی، ایہہ امب لگے ہوئے نیں، کچھ امب پکنا شروع ہو گئے نیں۔ تے اسی وی جیویں بچپن دے وچ امبیاں نوں وٹا مار کے لاہندے ہوندے سی، تے اج بچے وی اوویں ای جیہڑے نا، ایہہ دیکھو وٹا چکیا ہویا اے جناب نے، تے امبیاں توڑن آیا اے۔ تے فیر امبیاں ایہنے توڑ کے تے یا تاں مرچ مصالحہ لا کے کھائے گا یا پکی ہوئی کوئی امبی لاہے گا۔ تے ہن دیکھو ایہہ وٹا تسی بچپن چ کیویں ماردے سی تے اج دے بچے کیویں امبیاں توڑدے نیں۔ ایہہ دیکھو جی، ایہہ لگیا ای وٹا تے کوئی امبی نہیں لتھی ہیگی جوان کولوں۔ تے ایہہ ماشاءاللہ امب ویکھو لگے ہوئے، سبحان اللہ۔ تے ایہہ چھوٹا بچہ ہیگا جناب، تے ایہہ کہندا اے کہ میں امب جیہڑا توڑنا ای توڑنا ہیگا۔ ایہہ ویکھو، ایہہ۔ اوئے میلے تے نہیں جانا اج توں؟ میلے تے نہیں جانا؟ چل فیر آ چلیے، میلے تے چلیے، امبیاں بعد وچ توڑیں توں۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، موسم بڑا جیہڑا نا ودھیا ہویا کھڑا اے ماشاءاللہ۔ چلو جی، اسی ریڈی ویڈی ہو گئے آں، بچے ساڈے نال چلے نیں۔ ایہہ وی اپنے بچپن دے جیہڑے آ میلے ویکھدے نیں۔ تے باپو جی وی سانوں بچپن، اسی چھوٹے چھوٹے ہوندے سی تے سانوں میلیاں تے لے کے جاندے سی۔ تے اج اسی وڈے ہو گئے تے باپو نال فیر اک دفعہ میلے تے چلے آں تے میلے دیاں رونقاں جیہڑیاں ویکھدے نیں۔ کیویں ابو جی؟ ہاں جی، ہاں جی۔ سال بعد میلہ ہوندا اے۔ ہاں، میلے دیاں رونقاں بحال ہو گئیاں نیں۔ چلو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، اسی فیر چلے ہیگے میلے تے۔ ابو جی ریڈی ہو گئے نیں ماشاءاللہ، تے بچہ وی ریڈی ہو گیا اے تے بائیک تے چلے آں اسی۔ آ جاؤ فیر ساڈے نال جڑے رہو۔ ماشاءاللہ میلے دا جیہڑا لنگر ہے اوہ پکدا پیا ہیگا۔ ایہہ دیکھو، ایہہ لنگر پکدا پیا تے باہر جیہڑا اوہ میلہ ہو رہیا ہے۔ ایہہ ویکھو۔ ایہہ لنگر پکدا پیا۔ ایہہ لنگر دیاں دیگاں نیں ماشاءاللہ۔ ایہہ ویکھو، ایہہ ویکھو، حلیم پکے آ۔ جیہڑا پیغام تیرے تک پہنچا تا ہے، ایہناں سب تک پہنچا تا۔ تے یا ایھا الرسول کیہدے واسطے استعمال کیتا ہے کہ اے رسول، جیہنوں کہہ رہیا واللیل والزلفاں والضحیٰ دے چہرے والیا، پورا قرآن تعریف دا بھریا ہے۔ ایتھے بڑا سختی دا لفظ ہے۔ تے جدوں ایہہ کہیا، تے میرے نبی نے اوسے ٹائم جیہڑے صحابہ اگے گئے سن، پچھے بلا لئے، جیہڑے پچھے سن، نال رلا لئے۔ اونٹاں دے پلانا دا ممبر بنایا، علی لجپال نوں کول بلایا تے کلہم دے مولا نے علی مولا دا ہتھ پکڑیا، بلند کیتا، کہیا کہ من کنت مولاہ فہذا علی مولاہ۔ جی، جس کا میں مولا، اس کا علی مولا۔ ولی نوں اوہنے مننا جیہنے پہلے نبی نوں مننا۔ ہائے ہائے۔ تے فیر اسی کہہ کے اوہناں دے ہی، ہم تو ہیں۔ چل، تیری موٹر سائیکل کتھے؟ ادھر ہے موٹر سائیکل۔ ہاں جی، چلو جی، بچے میلہ دیکھ رہے ہیں اور ابھی ادھر بھائی کے ساتھ جو پیسے لے رہے ہیں کلفی کھانے کے لیے۔ یہ دیکھو، کلفی والا کھڑا ہے اور یہاں پر ابھی میلہ جاری ہے۔ اے لو جی، بچے جیہڑے نیں انجوائے کردے پئے نیں کلفیاں۔ ایہہ دیکھو جی، پنڈ دا میلہ اور بچے جیہڑے نیں نال لے کے آئے سی تے ایہہ دیکھو کلفیاں لے رہے نیں۔ بس میلہ شیلہ مکا کے آ گئے، بچیاں نے اینڈ تے آئس کریم لئی، لنگر کھادا تے میلے دا ہو گیا اینڈ۔ تے اسی گھراں نوں جیہڑے واپسی آ گئے۔ ہن جمعے the time ہے، ابو جی وی جمعہ پڑھن گے تے میں سٹی جانا ہے، اوتھے جمعہ پڑھوں گا۔ تے فیر امید ہے تہانوں ساڈا پنڈ والا میلہ جیہڑا پسند آیا ہووے۔ تے بچے وی جیہڑے نیں گھر آ گئے نیں، ایہہ ساڈا گھر ہے۔ ایہہ دیکھو جناب۔ چلو بھئی، میلہ پسند آیا؟ ہیں؟ میلہ پسند آیا کہ نہیں؟ دس نا ذرا۔ کراچی آلیو، میلہ پسند آیا کہ نہیں؟ ددھ شدھ لینا سی، ددھ شدھ لے کے تے اسی گھراں نوں پہنچ گئے آں۔ دیکھو الحمدللہ، تے جمعہ جیہڑا وا اوہ وی پڑھن جانا وا تے ہن اسی جمعہ پڑھن جاواں گے۔ السلام علیکم۔ ہاں جی بچہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی۔ میں تے حمزہ جیہڑے سیگے نا، اسی جمعہ پڑھ کے آ گئے سیگے تے ہن اسی گھر کھانا کھاواں گے۔ ایہہ ہور مسجد چلا گیا، میں ہور مسجد گیا، تے لیکن جدوں آ کے میں گھر کپڑے چینج کیتے نیں تے جناب عالی بڑا ہی دکھ لگیا کہ ساڈے نال دو نمبری ایہہ ہوئی اے کہ ایہہ دیکھو سوٹ کھڑا سی میرا الماری دے وچ نا، تے ایہہ پتہ نہیں کوئی شے ٹک گئی اے یا کوئی استری زیادہ لگ گئی اے، پتہ نہیں کی ہویا اے۔ تے سارے ویکھن والے جیہڑے ساڈے بھین بھرا نیں نا، سانوں لازمی دسیا جے۔ نواں سوٹ سیگا تے ہالے اک دفعہ ہی پایا اسیں۔ ہیں حمزہ، کیہڑی شے ٹک کے گئی اے؟ پتہ نہیں۔ ٹکی اے یا کچھ ہور ہویا اے؟ استری لگی۔ توں تاں نہیں کچھ ماریا؟ نہیں۔ تے جناب، تسیں سانوں لازمی دسنا ہیگا۔ نواں سوٹ سی بالکل، تے سارے دا سارا جیہڑا نا خراب ہو گیا اے۔ تے بس اسیں زیادہ یا اوہ ٹراؤزر شرٹ پانے آں تے سوٹ کدی کدی پانے کہ جلدی گندا ہو جاندا اے تے ویڈیو شوٹ کرنی ہوندی نا، تے اس وجہ توں تے سارا ہی ٹکیا گیا اے۔ چلو بہرحال اللہ دی مرضی، تے اسے دعا اور امید نال کہ تسیں جتھے رہو، ساڈے سارے بھین بھرا خوش رہو تے ساڈے چینل پنجابی ببلو ولاگ نوں سبسکرائب، لائک اور شیئر۔ چلو، اللہ نگہبان۔